السلام علیکم ناظرین، میں اجمل سوہنی تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ اج ساڈے نال 12 ببر شیر، 6 ماؤتھ دے کوہ، 150 بکری، 250 موٹر سائیکل تے 21 کاراں دے نال آ گئے نیں خان صاحب اچھو۔ آہا، واہ، واہ، واہ۔ کاہے چھیڑ چھیڑ موہے گروا لگا رہے، کاہے چھیڑ چھیڑ موہے، نند گلال ایسا پریت، نند گلال ایسا پریت، پروس موہے لاج نیک، لاج نیک۔ آج نی اچھو خان صاحب، ماشاءاللہ۔ دیاں خیراں اچھو۔ خان صاحب، انی گرمی چ آئے نیں، یقین کرو، رستے چ ایہناں نے مینوں فون کیتا، اوہناں نے کہیا میری چین لتھ گئی اے۔ مین کہ موٹر سائیکل دی، ایہناں دی چین نہیں لتھی، سیانے بزرگ آدمی نیں۔ خان صاحب نوں اسی دھو کے لیاندا، کیونکہ ایڈے مصروف آدمی، یقین کرو، صبح توں لے کے شام تک ستے رہندے نیں، تاں ایہناں نوں جگا کے میدان چ لے کے آندا۔ توں ماڑا کیتا جیہڑا دھو کے لیاندا، ویکھ لا دھو کے لیاؤن نال وال اڈ گئے، ایداں نہیں کرنا چاہیدا۔ اوئے، واہ رے واہ۔ اصل تسی اک گل کیتی کہ خان صاحب مصروف بہت رہندے نیں۔ اور نال تسی ایہہ کہ ستے رہندے نیں۔ اصل ایہناں نوں خواب بہت آندے آ۔ کیوں؟ صبح، دوپہر، شام ایہناں نوں خواب لگے۔ ڈراؤنے ہوندے آ؟ میں کئی واری کہیا کہ کیلے کھاؤ تسی، تہانوں خواب رک جان گے۔ پکے لگے۔ فلیجل دی گولی وی خواباں لئی چنگی ہوندی اے۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ بلاجاں دی گولی چنگی ہوندی۔ بلاجاں دی گولی، اوہ صحیح اے۔ خان صاحب، اج فری دا ہوندا ای، کی گل، سوار ہویا، کی؟ خان صاحب، میں تہاڈے نال آ جاواں۔ میں وی۔ خان صاحب، کی کرن ڈئے او؟ بزرگ بندے دا فیڈر ہوندا، ایداں تے نہ کرو۔ چھڈ یار، اوہدے مخول۔ ایڈا بزرگ بچہ پہلی واری ویکھیا گا۔ ہمارے وہ جناب ہاشمی صاحب۔ خان صاحب، تسی انی دیر بعد آئے، میرا دل اداس پریشان ای نہیں سی۔ اچھا۔ میرا نہیں سی۔ خان صاحب فرید، کیا بات ہے۔ ہاں، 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 واہ، واہ۔ اک منزلہ پلازہ ہوندا۔ واہ، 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 سوہنی۔ کیا بات۔ نکر چ 12 دے پئے ہوندے۔ ہاں، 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 2 تولے دی پستول ہوندی آ۔ جی، او فرید خان جی۔ اک پیر دی جراب پائی ہوندی۔ ہاں، ہاں، واہ۔ آہ کیہڑی جگت؟ اک پیر دی جراب۔ تے تسی خان صاحب، ڈبل شامی استری ہوندی۔ ہاں، بہت اچھے، بہت۔ اک ہتھ والا کباب ہوندا۔ ہاں، ہاں، ہاں۔ استری نوں سلنسر لایا ہوندا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ کوئی سر تے استری رکھ کے بھل گیا ہوندا۔ اگوں کہیدا ہوندا۔ خان صاحب، دیسی گھے نال لچ تلیا۔ واہ۔ ڈچ تلیا، ڈچ۔ ہاں، ہاں، ہاں۔ ڈچ نہیں، ڈچ۔ واہ، واہ، جھامبے نال عزت لٹی ہوندی اے۔ یار خان صاحب۔ کندھ ٹپ کے آلو چھولے کھادے ہوندے آ۔ اچھا خان صاحب، مینوں پہلے ایہہ دسو، جی، بسم اللہ۔ فرید تہانوں پتہ اے بھئی ایہدے ایہی کم۔ بچہ اے، پتر۔ پتر ہیگا پنڈ دا۔ ٹکرے، اوئے، اوئے۔ بگا، بگا، بگا۔ اچھا خان صاحب، انی دیر بعد تسی کتھے رہ گئے؟ کوئی اتا پتہ ای نہیں۔ بس مصروفیت دی وجہ توں میں نہیں آ سکیا۔ اچھا۔ تے تہاڈی محبت اے، تہاڈا پیار اے، تسی دوبارہ یاد کیتا۔ اور ناظرین دا وی میں بہت شکر گزار ہاں۔ ہاں جی، کیا بات۔ ایہناں دی محبت، ایہناں دا پیار اے ناظرین دا، ایہناں دی مہربانی اے۔ ناظرین، خان صاحب کہندے میں چولستان چلا گیا سی، ترکمانستان چلا گیا سی، ہندوستان چلا گیا سی، افغانستان چلا گیا سی، نمکستان چلا گیا سی۔ تسی غلط دس رہے ہو۔ اچھا۔ میں چولستان سی، میں لوکلستان گیا سی۔ اچھا۔ اصل خان صاحب گئے سن وہاڑی۔ اچھا۔ بورے۔ اک پروگرام سی۔ یاد اے خان صاحب، تسی مینوں کہہ رہے سی میں بورے جا رہیا۔ آ جاؤ، آ جاؤ۔ ہاں، تے اوہ پروگرام جیہڑا نہیں، اوہ موسیقی دا نہیں سی، اوہ کپاہ وڈھنی سی اوتھے۔ یار، توں مینوں کپا دتا یار، ایہہ گل کر کے، کیہو جیہی گل کرن ڈیا؟ خان صاحب، تاں نالے تسی پتہ کنی دیر بعد آئے او؟ میں قسمے مینوں پر لگے ہوندے، میں اڈ کے نا امریکہ چلا جاندا، قسمے میں اینا مینوں تہاڈا پیار اینا یاد آن ڈیا سی۔ تینوں پر لگ سکدے فرید۔ کداں؟ جیندے کبوتر کھانے آ توں۔ اچھا۔ بلی دی پوچھ لے لینی آ توں۔ ہاں، ہاں۔ اوہ سائیڈ والی جیب چ رکھ لینی آ۔ ٹھیک اے۔ تے توں چھک ماریں گا، تیرے پر باہر نکلے آؤن گے تے توں اڈ کے خان صاحب کول آ سکدا۔ توں جدوں مارنی چھک، میں کہندا دُر فٹ، دُر فٹ، دُر فٹ۔ اچھا، ایہہ گلاں تاں ہوئیاں مذاق دیاں، لیکن تہانوں میں جینوئن گل دس رہیا کہ خان صاحب دا پوری دنیا تے نام اے۔ جی، نصرت فتح علی خان صاحب، کیا بات، وڈا نام۔ وڈے۔ کیا بات۔ ہاں جی، مہدی حسن خان صاحب وڈے لوک ہوئے نیں۔ بے شک۔ یار، میں اچھو خان صاحب دی گل کر رہیا۔ اچھا، اچھا۔ نہیں، نہیں، خان صاحب دی وی کیا بات اے۔ خان صاحب، جیباں والی بنین ہوندی اے، میں تہانوں کہنا انج وی کرو نا تسی۔ ایہہ لو۔ ہاں۔ ٹوپی والی باقر خانی ہوندی۔ مینوں نا اک بندے نے کہیا، یار، خان صاحب دا پروگرام کرانا حیدرآباد۔ اوہ خان صاحب نوں میں کہیا، خان صاحب تسی دسو کنے؟ خان صاحب نے کہیا، جی میں لکھ روپیہ لاں گا یار، جانا۔ 4 دن، 5 دن دا پروگرام سی۔ 1 لکھ روپیہ؟ ہاں جی۔ اوہ ٹینٹ وی کھڑنے سی نا، نال کراکری، نال برتن، نال کلے۔ یعنی کہ کیٹرنگ دا پورا سامان۔ ہاں جی، اوہ او بلے جی، او بلے، کلے بلے۔ یار، واہ، واہ، خان صاحب نے ایڈا ایزی لیا۔ یار، ایہہ کیہڑا ٹینٹ، سامان، برتن۔ تے اوہ خان صاحب فیر اوتھے چلے گئے۔ میں کیہڑا اوتھے موت دا کھوہ لاؤنا سی، اینا سامان۔ تے لگی جا رہی سرکس۔ میں آرٹسٹ ہاں بیٹے، مزدور نہیں۔ نہیں، نہیں، ایہہ تسیں اچھا، انج کر کے سٹیشن تے اترے آں اسیں۔ ہاں جی۔ دوروں اک بندے نے سانوں دیکھیا، مینوں تے خان صاحب نوں۔ پچھان لیا اوہنے۔ خان صاحب نوں پچھان لیا اوہنے۔ اوئے، سدھا ای آیا ساڈے کول۔ اور میں کہیا، "لو جی خان صاحب، تہانوں اوہنے پچھان لیا جی۔" اوہ بندہ آ کے اوہنے خان صاحب دا ہتھ پھڑ لیا۔ آہا۔ کہندا، "جی تسیں بس چ منجن ویچیا سی تے جعلی سی۔" ایہہ گل سی وچ۔ یار، بڑی گل۔ واہ، واہ، واہ۔ کہندا، "مینوں 6 مہینے ہو گئے تہانوں لبھدیاں۔" ہاں، صحیح، صحیح۔ منجن واپس کرنا۔ خان صاحب، منجن واپس کرنا اے۔ خان صاحب، ایہہ کیسیاں گلاں کری رہے ہاشمی صاحب تے فرید صاحب؟ نہیں، نہیں، ویسے وی اسیں اللہ معاف عزت کرنے، صدقہ لین والا رچھ ہوندا یار۔ آنڈے دین والا رچھ ہوندا۔ واہ، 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 واہ۔ کمپیوٹرائز بطخ ہوندی، سانوں تے ایہدا مطلب نہیں پتا یار۔ ٹوپی والا باندر ہوندا وا۔ اوہ جیہڑا سوہریاں جاندا۔ چھا، چھا، جینٹل مین بن جا، جینٹل مین بن جا۔ ہاں، ٹپ، ٹپ، ٹپ۔ بر، بر۔ اچھا، تاں سوہریاں تویت پا تے تے ریما۔ اوہ تینوں پائے بیٹے۔ خان صاحب 25 روپے لے کے دکان تے چلے گئے، کہندے، "یار، دو آنڈے دے دیو۔" اوہنے کہیا، "بھائی، 15 دا آنڈا۔" کہندا، "اک چھوٹا دے دیو، اک وڈا دے دیو۔" خان صاحب، آہ کی گل؟ بڑا صاحب۔ خان صاحب، فرید وی بوتل لین گیا دکان توں۔ اچھا۔ اوہنوں 20 روپے دتے، اوہنوں کہیا، "25 روپے دی آ۔" ٹھیک اے۔ کہندا، "اک گھٹ لا کے دے دے۔" ٹھیک اے۔ آہو۔ اچھا، جیہڑی مینوں اوکاڑے والی گل یاد آ گئی، خان صاحب۔ لو جی، مینوں یاد آ گیا کہ اوکاڑے جدوں اسیں پروگرام کیتا نا۔ اچھا۔ اوئے ہوئے، خان صاحب دے نال میں چلا گیا۔ اچھا، تسیں خان صاحب دے نال ای ہوندے؟ او یار، چکنائزر۔ او نہیں بیٹے، لکنائزر۔ ہیں؟ لکنائزر۔ ادھے بیگ چ، ادھے فیر بیگ چ۔ اچھی بات۔ چلو، غصہ تھکنائزر، کوئی گل نہیں۔ واہ، واہ جی واہ۔ یار، آرگنائزر۔ ہاں، آرگنائزر۔ آرگنائزر۔ جیہڑے پروگرام نوں ارینج کردے۔ بالکل صحیح، ویری گڈ۔ اسیں جدوں چلے گئے، چوہدری صاحب دی حویلی چ بہہ گئے، گرمی انت دی، میں انج کر کے دھپ پے رہی اے۔ اوہنے کہیا، "منڈیا، پانی دا بندوبست کر۔" اچھا۔ نال فیر گلاں شروع کرتیاں۔ ہن خان صاحب دے ذہن چ ہے کہ دودھ سوڈا آئے گا۔ اوئے ہوئے۔ سکنجوی آئے گی۔ آہا۔ اوئے۔ ستو آن گے۔ واہ۔ آہا۔ دنڑکا۔ اٹھو، پنجو، ہار کبوتر ڈولی۔ جی او بولی، جی او بولی۔ میں نہیں بولی، میں نہیں بولی۔ نہیں، نہیں۔ یا اٹھو خان۔ اچھا۔ یا کوئی بہت ودھیا شربت آئے گا۔ اچھا۔ ادھے پونے گھنٹے بعد اوہ منڈا آیا، اوہنے آکھیا، "چوہدری صاحب، پانی دا بندوبست ہو گیا۔" اوئے۔ اوہ کہندا، "لو جی بیٹھو، میں نہا کے آیا۔" اچھا۔ خان صاحب، آہ کتے کولوں ای گل رکھ۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں، نہاتا ہونا وا۔ نہاتا، چوہدری صاحب نہا سکدے، چوہدری نوں کیہڑا روکدا؟ ہاں، اللہ معاف۔ جدوں چار گناں اوہدے کول، دو باڈی گارڈ، اوہنوں نہاؤن توں کون روک سکدا؟ توبہ۔ ناظرین، تہانوں پتا بئی خان صاحب دے فیر پروٹوکول انج ای ہوندے بئی انج کر کے حویلی چ انٹری ہوئی تے اگلا کہندا، "اک منٹ ہے، ساہ لوو تے میں ہن ذرا دست پنجہ لا کے آیا۔" ہاں۔ کیا بات۔ خان صاحب، اوہ واقعہ یاد اے جدوں تسیں صحرا دے وچ اک جگہ تے ڈھولک وجاؤن گئے؟ اچھا۔ اوہ ٹینٹ لگے جناب، سنگر گا رہے، خان صاحب رات وجائے نیں۔ او ہو ہو، اس قسم دا بئی لنگر ڈھیر ہویا۔ کیا بات۔ انج، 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 انج کاپیاں آئیاں نیں۔ صبح رات سوں گئے خان صاحب، صبح اٹھے نیں تے نہ ٹینٹ، نہ سنگر، نہ کجھ اوتھے۔ نہ لنگر۔ اوہ بھلا کی سی؟ کی سی؟ اوہ باہرلیاں the function C. ایہہ اندرلیاں دا کردا۔ نہ باہرلیاں دا کردا، ایہہ اندرلیاں دا کردا بیٹا۔ گیٹ ٹوگیدر۔ ایہہ گیٹ ٹوگیدر کردا۔ واہ جی واہ خان صاحب۔ مہربانی۔ آ میرے گٹا ٹوگیدرنگ ہو گیا وا، قسمے دکھ دا۔ جیو خان صاحب، جیتے رہیں آپ، اللہ آپ کو زندگی، صحت، تندرستی دے۔ ماشاءاللہ، مدری ڈبل روٹی ہوندی خان صاحب، بہت اچھی۔ واہ، واہ، واہ۔ خان صاحب، کیسی گل اے۔ خان صاحب، تلوار نال پت ماری آ۔ خان صاحب، بہت اچھا لگدا اے۔ کئی واری میری کوشش رہی کہ تہانوں فون نہ کراں۔ بہتر۔ تے ساڈا وی ایہی پیار اے کہ اسیں جتھوں تک ہو سکیے تہاڈے رابطے چوں دور رہیے۔ کئی دفعہ اس طرح ہویا کہ میں فون تہاڈا سامنے لیاندا، اچھا۔ فیر ہن میں ڈیلیٹ کیتا۔ ٹھیک اے۔ تے میں کہیا خود ملاں گے جا کے۔ ہاں، نہیں، نہیں، پیار ودھدا، پیار ودھدا خان صاحب۔ فرید، کیا بات اے خان صاحب، سم والا چوہا ہوندا۔ ہاں، ہاں۔ واہ، واہ، واہ۔ بدتمیز بطخ ہوندی آ میری گل۔ یار، راتیں آئے میرے کول پرسوں چوتھ خان صاحب، رات۔ اچھا۔ 2 کو وجے آ گئے، مینوں کوئی چاء چڑھیا سوہنی۔ اوئے ہوئے ہوئے۔ مینوں بچے نے دسیا، کہندا، "اوہ باہر خان صاحب آئے۔" میں کہیا، "اوئے میرے دھن بھاگ، اوہ ڈھڈی گھر نارائن آ گئے۔" میں کہیا، "اوہ خان صاحب، میں کھکھرے جاواں، بکرے جاواں۔" میں کہیا، "بوہا نہ کھولیں، میں سویرے ملاں گا۔" اینی عزت کیتی ایہنے۔ خان صاحب، فرید تہاڈا کتے اج کل بہت ادب نہیں کر رہیا؟ کافی، کافی۔ نہیں، خان صاحب، حد توں زیادہ۔ ایہدی وجہ کی اے؟ مینوں نہیں سمجھ آئی اس بچے دی۔ خان صاحب، ویکھو، اسیں بچے آں تہاڈے، تہاڈے نال یقین کرو بہاراں نہیں۔ اچھا۔ ایویں اسیں کہیے۔ اوہ کہندا نہیں۔ اوہ کہندا ہے۔ نہیں، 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 خان صاحب، تہاڈے نال ویسے ای رونق مک جاندی۔ ہاں جی۔ او خدا دے نا، کوئی بزرگ آدمی اے۔ خان صاحب، تسیں ایہناں دیاں گلاں چھڈو تسیں۔ اوکے جی۔ فیر مینوں ایہہ دسو بھئی اینا عرصہ دراز غیبستان بالغیبستان کتکتاری اعظم ہوئے آ تسیں، تے کتھے دست پنجہ لایا تسیں؟ ایتھے پاکستان چ۔ اچھا، مینوں تے پتا لگا سی تسیں اوکاڑے چلے گئے۔ نہیں، اوکاڑے واپس آ گیا سی۔ نہیں، نہیں، خان صاحب ول میں جاندا رہنا اکثر۔ میں اودوں خان صاحب ول گیا، جا کے میں بیل دتی۔ خان صاحب باہر آئے تے میں کہیا، "جی اندروں کنڈی لا لو،" کہہ کے تے میں چلا گیا۔ بڑی یاد کرا گیا۔ ہاں۔ مینوں یاد کراؤن آیا سی۔ ہاں، بھا جی، بیل دے کے کنڈی لا لو۔ خان صاحب، فرید ویری گڈ۔ اوکے۔ ڈبل سٹوری لوٹا ہوندا۔ اچھا، میں دس رہیا سی، خان صاحب ول میں رات چلے گیا 3 کو وجے، میرا بڑا دل کیتا، میں کہیا خان صاحب دی زیارت کریے یار۔ محبت خان صاحب، بچہ محبت بزرگ ساڈے، ہائے ہائے ہائے۔ رات بیل دتی اے میں بوہے دی۔ اچھا۔ خان صاحب، میں کہیا، بچہ اک باہر آیا، کہندا جی اوہ تے ستے نیں۔ میں کہیا اوہناں نوں اٹھاؤ۔ اوہ میرا دل کرن ڈیا، میں کتھے چلے جاواں، مینوں نظر نہیں آ رہے خان صاحب۔ فیر میں خان صاحب نوں 3 کو وجے اٹھایا وا۔ خان صاحب اکھاں ملدے آئے آ، کہندے، "ہاں پت فرید۔" میں کہیا، "خان صاحب، بس سلام کرنا سی۔" نہیں، خان صاحب، محبت اے۔ ایہنے بہتر نہ ہی مطلب۔ خان صاحب، اوہ تہاڈے نال پیار نہیں سی ساڈا؟ نہ ماڑا۔ یار، خان صاحب نال تہانوں پتا ویسے ای سانوں محبت ہیگی۔ نہیں، اوہ نظر آ رہی، خان صاحب بہت محبت کردے، فرید وی تے شاہد صاحب وی۔ کیا بات اے، تہاڈے پتر نیں ایہہ۔ اچھا شاہد صاحب، تسیں کجھ کہن لگے سی؟ یار، اسیں خان صاحب دا کوشش کیتی ساری زندگی ادب جیہڑا نا کردے رہیے۔ لیکن مشکل۔ ہوندا نہیں۔ نہیں، نہیں۔ کی مشکل اے؟ اوہ وی ایہہ وا، ساڈا پیار وا، ادب اک اپنی جگہ تے، ساڈا پیار وی تے ہے نا خان صاحب نال۔ یار، ایہناں نوں میں فون کیتا کہ خان صاحب، تسیں جھل تے کھلووو، میں 5 منٹ چ تہاڈے کول آیا۔ اچھا۔ دسو، پرسوں آیا نہیں تہاڈے کول؟ ہاں جی، بالکل آئے، پہنچے۔ نہیں، جیہڑا سانگلے پروگرام اسیں کیتا۔ ہیلو، میں تیرے نال پروگرام تے جایا کرنا؟ کیہڑا سانگلے؟ چل میں ایتھے لا دے، میں جانا۔ سارے پھکے واقعے مینوں سنائی جاندے۔ ہیں؟ برفانی خسرا ہوندا۔ توبہ۔ خان صاحب، انگلینڈ۔ میں تے حیران پریشان اے۔ انگلینڈ والا پروگرام۔ اوہ نہیں ملنی چاہیدی انگلینڈ والے پروگرام۔ بہت جی۔ سانگلہ ہل پروگرام جیہڑا تسیں تے میں او بھائی، میں نہیں جاندا نا سانگلے، سانگلہ ہل جل، بالکل۔ لے، سانگلہ کیڈا اچھے شہر دا ناں۔ بالکل۔ اج مل۔ سانگلہ، مینوں مل، مینوں مل سانگلہ ہل۔ ہاں۔ بادشاہ کیڈا تیرا پڑ پاٹا۔ 3200۔ ہاں، میں تے نہ جاندا۔ ہاں، بالکل صحیح۔ خبردار۔ نہیں جانا۔ مینوں اج توں بعد بک کیتا۔ ہاں۔ تہانوں میں کینیڈا لے کے چلاں۔ میں نہیں اوتھے جانا کینیڈا۔ نہیں جانا یار، اپاہج الو ہوندا۔ نہیں مڑ جاندا۔ کاہدے تے جاوے؟ ایسا یار توں بندہ۔ یار، ایویں لئی جا۔ خبردار۔ ہاں۔ مینوں تے لے گیا۔ اوتھے ڈیوڈ والا ایڈا وڈا پروگرام۔ او بلا اوتھے وڈیا۔ صحیح گل اے خان صاحب۔ نہیں یار، جانا۔ تسیں کیوں خان صاحب نوں تنگ کر رہے، شاہد صاحب، فرید؟ پتا نہیں یار، میں کنی وار سمجھایا۔ تنگ نہیں کر رہیا میں سونی بھائی، اوہناں نوں پروگرام میں کہنا۔ یار، کیہڑا پروگرام؟ تسیں کدی سانگلے، کدی اوکاڑے، کدی دیپالپور، اوہ پور ہون نوں پھرن ڈئے تسیں۔ میں کیہڑے پروگرام کردا؟ ہن چنگے رہے؟ میں توں پروموٹر۔ آئس لینڈ تہانوں لے کے جانا، برفاں ہی برفاں۔ آئس لینڈ نہیں جانا۔ اوتھے برفاں ہی برفاں خان صاحب، انھے واہ برفاں۔ او خان صاحب نے پھٹا لاؤنا اوتھے برفاں۔ صحیح گل اے، میں کیہڑا سوآ لے کے پھرن ڈیا؟ یار ویکھ لو نا۔ برفاں ہی برفاں، سوآ لے کے پھردا میں۔ فرید، کوئی یار عقل کرو کوئی۔ ایہناں نوں فرید پتا نا۔ دندی بہاؤالدین لے جانا، اوتھے چھاؤنی تے ایہناں دا اک فنکشن کراؤنا وا۔ گناں دے تھلے ایہناں نے گن پوائنٹ تے ڈھولک وجاؤنی آ۔ جدوں گولی چلاؤنا۔ اوئے، الو دیاں گناں۔ نہیں، اوہ داد ایہناں نوں انج ملنے، بہت اچھے کر۔ نہیں، ادب دا ایہہ تقاضا وا۔ ویکھو جی، اسیں خان صاحب جتھے وی نظر آن، اسیں تے چپ کر کے سائیڈ مار جائی دی۔ فوری رستے بدل لیندے۔ اسیں اللہ معافی دے۔ ایہدے بعد فیر۔ نہیں خان صاحب، اک گل اے، ایہہ تاں ہن چل پروگرام چ لگے نا، اگے پچھوں تہاڈیاں صفتاں نہیں کردے۔ بالکل نہیں کردے۔ میں تے خان صاحب تہانوں جدوں وی یاد کیتا نا، قسمے، اس قسم دی ایہہ پیڑ جیہی آ، سول جیہی اٹھدی نا ڈھڈ چ، اس توں میں یاد کرنا چھڈتا قسم۔ میں یار اک کپڑے والی دکان تے گیا، اک میں سوٹ دیکھ رہیا ساں۔ خان صاحب لئی؟ تے اک میں سوٹ کڈھایا تے مینوں خان صاحب میریاں اکھاں اگے آ۔ ہائے۔ میں سوٹ، میں کہیا لا 7 میٹر سوٹ۔ کپڑا لوایا، اوہ جناب سوایا، اوہ پایا۔ بہت اچھا۔ فیر دل نوں سکون آیا۔ لو جی، میں وی گیا واں سونی بھائی۔ اچھا جی۔ میں وی کپڑے والی دکان تے جا کے ویکھیا، اک لٹھے دا سوہنا سوٹ مینوں پسند آیا۔ کیا بات۔ مینوں خان صاحب ذہن چ آئے آ۔ ہائے، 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 ہائے۔ میں منڈے نوں آواز دتی، میں کہیا، "ایدھر آ اوئے۔" میں اوہنوں بلا کے کہیا، "لا او 22 میٹر سوٹ۔" لا اوئے بلجا 22 میٹر۔ ایہنے ایہہ کہیا۔ او مرے، خان صاحب نے کی چار سوٹ سواؤنے؟ او میں کہیا تن، چلو، نال بچیاں دے وی سوا لین۔ اچھا۔ ایہہ بچیاں دے بیٹے، تیرے واسطے بیٹے، بچیاں کچیاں دے۔ بچیاں کچیاں دے۔ تینوں کہہ رہے آ۔ آلو والے لچھیاں دے۔ ہائے، ہائے۔ جی، وی شہر لگا ہوندا وا۔ واہ، واہ۔ اک دن نسے جا رہے، میں کہیا، "کی؟" کہندا، "میں گھوڑے دا لائسنس لے لیا۔" ایہہ کی گل یار، ایہہ کیہڑی گل اے؟ ٹانگے آ، ٹانگے، ٹانگے۔ اک دن سلو سلو جان ڈئے، میں کی کرن، کہندا، "میں کچھو کمے دا وی لیا۔" خان صاحب، فرید، کیا بات اے، ڈبل سٹوری کولر ہوندا۔ واہ، واہ۔ بزرگ بندے نے بیس لائی ہوندی آ۔ واہ، واہ۔ بیساں دا راجا میرے دا راجا میرے بابل دا پیارا، امڑی دے دل دا سہارا، نی ویر میرا، نی ویر میرا، نی ویر میرا کتھے پھڑیا، کتھے پھڑیا نی ویرو، کتھے پھڑیا۔ گڑبلا، آ۔ گڑبلا، آ۔ بہت اچھے خان۔ لو جی ناظرین، ایہہ تسیں خان صاحب دیاں آئٹماں سن لئیاں۔ ہاں، کلے بندے دا لشکر ہوندا خان صاحب، بڑی گل۔ فوری کمپنی پوز ہے ای نہیں۔ کیا کہنے۔ سلسلہ یہ چاہت کا میں نے بجھنے دیا، او پیا، یہ دیا نہ بجھا ہے نہ بجھے گا تیری چاہت کا دیا، مورے پیا، اب آ جا رے مورے پیا۔ لو جی ناظرین، پروگرام دا ویلا مک گیا تے اچھو خان صاحب دی واپسی۔ تے تہاڈا پیار لے کے کھچ کے آیا ایہناں نوں، یقین کرو، اینا کھچ کے آیا، رگڑاں لگ گئیاں گوڈے تے، پٹیاں کرائیاں، لیکن اللہ خیر کرے، ہن آرام اے نا۔ تہاڈی تے محبت اے کہ تسیں بہت دفعہ کہیا کہ نہ آن، لیکن اج اسیں لیاندا۔ لیاندا۔ تے پروگرام دا ویلا مک گیا ناظرین، تے سانوں دیو اجازت، دیکھدے رہو سجاد جانی آفیشل تے ساڈا فیس بک پیج سجاد جانی کامیڈی، اوہدے ول وی دھیان کرو ذرا، تے اپنا بہت رکھنا خیال، تے اچھو خان تے اسیں ساریاں تہاڈے نال۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ دگڑ دا، دگڑ دا، دگڑ دا، گڑدنا آ۔ ہریاں بوتلاں، جھنگ چک لک جھن جھن چک لک جھن جھن۔ کالیاں پیلیاں، جھن چک لک جھن جھن لک جھن۔ دادرگڑ، دادرگڑ، داگڑ دا، گڑدن آ۔